اجماع امت نہیں ہوتے. اگر اجماع دے وچ چند بندے شامل نہ کیویں تے اجماع دے فرق ایک بول جا شرع اگے نسبی مختصر معنی پڑھ. اگر پانچ دو بندے نہ ملیں تے اجماع ٹوٹ میں دے چاند بندے اگر نہ ملے تو اجماع امت نہیں ٹوٹتا. ہوں بھی اگر کوئی پیر کوئی مولوی اکا دکا نہ آئے تو اجماع دے فرق نہیں آتا. ان کی آپ لگتا بھی ہے بولو نہ کہیں بے شک سبحان اللہ میں مقلد.